علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعني بما علمتني
وعلمني بما ينفعني وزدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جو تمام جہاناں دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا، حاجت روا ہے. بے شمار، بے حد و حساب، لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. صاحبو، بزرگو، عزیز ساتھیو، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے جو کہ عربی مہینیاں دے وچوں تیسرا مہینہ کہلایا جاندا ہے. اس مہینے دی کوئی خاص عظمت، شان تے مقام نہ ہی قرآن دے اندر ملدی ہے، نہ ہی نبی پاک دے فرمان دے اندر ملدی ہے. لیکن اگر دیکھیا جائے، اگر بغور مطالعہ کیتا جائے تے پتہ یہ چلتا ہے کہ اس مہینے دی عظمت تے شان ہے وے، اس مہینے دا مقام و مرتبہ ہے وے. او دی وجہ اے وے کہ اللہ احکم الحاکمین نے اس مہینے دے اندر اپنے سونے پیغمبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مبعوث فرمایا ہے. صرف اور صرف اس مہینے دی عظمت تے شان ہے ہی، اس تو زیادہ کوئی عظمت نہیں، کوئی شان نہیں، کوئی مقام نہیں. اگر پھر بھی کسے نو اس مہینے دی عظمت تے شان دے متعلق دلائل ملن تے مینوں پیش کر سکدا ہے، مینوں دکھا سکدا ہے، میں اوندا مشکور ہوواں گا. دوسرے نمبر تے اللہ احکم الحاکمین نے نبی آدم علیہ السلام تو لے کر کے نبی عیسیٰ علیہ السلام تک کم و پیش 1.25 لاکھ پیغمبرانو مبعوث فرمایا اور اس دنیا تے بھیجے ہے.
نبی عیسیٰ علیہ السلام دے بعد اللہ احکم الحاکمین نے آخر الزمان نبی، سارے نبیاں دا سردار نبی، ساری کائنات دا امام نبی، سارے پیران دا پیر، سارے مرشداں دا مرشد، سارے اماماں دا امام، جنہ دا نام نامی اسم گرامی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ اللہ نے سب تو آخر تے پاک پیغمبر علیہ السلام نو مبعوث فرمایا۔ نبی پاک علیہ السلام گنتی دے حساب دے نال آئے تے سب تو آخر تے 1.25 لاکھ پیغمبر دی آمد میرے پیغمبر تو پہلے ہو چکی سی۔ آئے تے میرے پاک پیغمبر سب تو آخر تے، لیکن عظمتاں، مقام تے شانہ رب العالمین نے اینیاں کو عطا کر دیتیاں کہ تمام انبیاء علیہم السلام مل کے بھی نبی پاک علیہ السلام دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے، کیونکہ آپ علیہ السلام تے تمام انبیاء دے امام نے، تے پھر جیڑا امام ہویا کردہ امام تے مقتدی دا آپس دے اندر کوئی مقابلہ نہیں بنیا کردہ۔ اور آئیے ذرا توجہ کیجئے، نبی پاک علیہ السلام دی عظمت، شان تے مقام اج تک اسی سندے آئے ہیں تے قیامت دیاں کنداں تک سندے ہی رہنا ہے کہ نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے، آپ نو فلاں عظمت بھی ملی، آپ نو فلاں شان، فلاں مقام و مرتبہ اللہ نے عطا کیتا، فلاں رفتاں تے بلندیاں میرے مالک نے عطا کیتیاں۔ لیکن حضرات، میں تواڈے سامنے گل دی ابتدا جتھوں کرنا چاہنا او اے ہے کہ نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا، نبی پاک دے اس دنیا دے تشریف لے کے آن تو پہلا ہی اللہ پاک اپنے سونے نبی دیاں عظمتاں بیان کر رہے ہیں۔ موضوع اجدہ ولادت مصطفیٰ نبی پاک علیہ السلام دی پیدائش دے حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کرنی چاہنا، لیکن میرے بھائی، میرے برادر، سب تو پہلے اس بات نو سمجھ لیجئے کہ نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا، آپ دی ولادت تو پہلا، آپ دے آن دیاں خوشخبریاں انبیاء علیہ السلام اپنی امت دے لوگاں نو دے رہے نے۔ حضرات، انبیاء علیہ السلام دی تے چلو گل بات دے اندر کر لوانگے، اللہ نے اجے دنیا نہیں بنائی، اللہ پاک نے اجے دنیا دے اندر کسے نو نہیں بھیجیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت دے اودوں چرچے اللہ پاک نے آسمان تے فرما دیتے نے۔ تسی آکھو گے لکھیا کتھے وے؟ حضرات، اے اللہ ذوالجلال والاکرام دا قرآن جی، تے اے قرآن انشاءاللہ الرحمن میں تھانوں پڑھ کے سنانا ہے۔ ایسے قرآن دے اندر اللہ احکم الحاکمین نے اپنے پیارے پیغمبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے تذکیرے فرمائے نے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بار بار میرے پیغمبر دا نام نامی اس میں گرامی آئے گا، تے بڑی محبت اور بڑے پیار دے نال پیغمبر دا نام سن کے درود پڑھیا کرو۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں عظمتاں اللہ دا قرآن بیان فرما رہے آجے۔ آؤ ذرا اللہ دا قرآن کی اعلان فرما رہے ہیں۔ اللہ احکم الحاکمین نے عالم ارواح دے اندر اللہ ذوالجلال والاکرام نے 2 کانفرنساں منعقد فرمائیاں نے۔ اللہ پاک نے
دو پروگرام منعقد فرمائے نے میرے مالک نے، دو مجلساں لگائیاں نے، ایک مجلس عام ہے، دوسری مجلس خاص ہے۔ ایک مجلس دے اندر سارے عام بندے بیٹھے نے، دوسری مجلس دے اندر سارے خاص بندے بیٹھے نے۔ دو مجلساں اللہ پاک نے قائم کیتیاں۔ پہلی مجلس دے اندر اللہ ذوالجلال والاکرام نے تمام عام لوگاں نو جمع فرمایا تے اللہ ذوالجلال والاکرام سوال کر دینے۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ احکم الحاکمین نے پہلی مجلس، پہلا پروگرام جڑا منعقد فرمایا نا، میرے مالک نے، میرے خالق نے، میرے اللہ نے تمام عام لوگاں نو اتھے جمع فرما لیا ہے تے اللہ ذوالجلال والاکرام فرمان دینے، اللہ فرمان دینے اے میرے بندے ہو، اے میرے بندے ہو۔ اس مجلس دے اندر مسلمان بھی موجود نے، اس مجلس دے اندر عیسائی بھی موجود نے، اس مجلس دے اندر یہودی بھی موجود نے، اس مجلس دے اندر مجوسی بھی موجود نے، اس مجلس دے اندر اللہ ذوالجلال والاکرام تے ایمان لے کے آن والے بھی موجود نے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے سارے بندیاں دے کولوں سوال کر دینے۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اے میرے بندے ہو، اے میرے بندے ہو، تواڈے کھان دا، تواڈے پین دا، تواڈے کپڑا مکان دا انتظام میں رب دے ذمے میں، تواڈے سارے انتظام میں عرشاں والا رب کرانگا۔ تساں صرف مینو ایک گل دا جواب دیو۔ رب جی کی پوچھنا چاہندے جے؟ اللہ فرمان دینے الستو بربکم، الستو بربکم، تسی مینو اپنا رب مندے جے کہ نہیں؟ تسی مینو اپنا الہ مندے جے کہ نہیں؟ تسی مینو اپنا مشکل کشا تے حاجت روا مندے جے کہ نہیں؟ اوتھے سارے ہی یک زبان ہو کے آکھیا، اوتھے سارے ہی ایک زبان ہو کے آکھیا قالو بلا، کیوں نہیں، کیوں نہیں اللہ جی تسی ہی ساڈے رب ہو، کیوں نہیں اللہ جی تسی ہی ساڈے پالنہار ہو، ہاں ہاں کیوں نہیں اللہ جی تسی ہی ساڈے حاجت روا تے مشکل کشا ہو۔ تمام دنیا دے اندر آن والے لوگاں نے جنہ قیامت دیاں کنداں تک آنا ہے تے جڑے پہلے گزر چکے نے، اللہ نے ساریاں نو جمع کر کے اس سوال کیتا۔ اوتھے یہودیاں بھی آکھیا اللہ تو ہی ساڈا رب ہے، اوتھے عیسائیاں بھی آکھیا اللہ تو ہی ساڈا رب ہے، اوتھے مجوسیاں ہندوؤں تے مشرکاں بھی آکھیا اللہ تو ہی ساڈا رب ہے، اوتھے مسلماناں تے مومناں آکھیا اللہ تو ہی ساڈا رب ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے نال وعدے کر کے ہن زمین تے آ گئے نے، ہن سارے ہی اپنے وعدے نو بھلے پھر دینے، سارے ہی اپنا وعدہ جڑا رب دے نال کیتا سی اس وعدے نو بھلا دیتا گیا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا وعدہ برقرار ہے اور قیامت دیاں کنداں تک برقرار ہی رہنا ہے۔ اللہ نے جو وعدہ کیتا سی تواڈے کھان دا، پین دا، پہنن دا، مکان دا انتظام میں رب کرانگا، اللہ ذوالجلال والاکرام اس وعدے نو بخوبی نبھا رہے نے۔ اے کمیاں کوتاہیاں انہاں بندیاں دے وچ نے جنہ وعدہ کیتا تے وعدے تو پھر گئے۔ اے پہلی کانفرنس، پہلا پروگرام اللہ احکم الحاکمین نے منعقد فرمایا، تمام عام لوگاں نو جمع فرمایا تے دوسرا پروگرام جنوں مجلس خاص کہا جاندا ہے، جیڑی کانفرنس خاص طور تے ہوئی، اس کانفرنس دے اندر اللہ ذوالجلال والاکرام نے کسے عام بندے نو نہیں بلایا، کسے ایم این اے، ایم پی اے، وزیر اعظم تے کسے چودھری نو نہیں بلایا، اوتھے اللہ پاک نے اپنے تمام
تمام انبیاء علیہم الصلوۃ والسلام نو جمع فرما لیا تے اللہ ذوالجلال والاکرام اعلان فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا تیسرا سپارہ نکل آیا ہے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اس مجلس کے اندر اللہ احکم الحاکمین نے نبی آدم علیہ السلام تو لے کے نبی عیسیٰ علیہ السلام تک کم و پیش رب نے 1.25 لاکھ پیغمبرانو جمع فرما لیا تے اللہ فرماندے نے اے میرے نبیو اے میرے پیغمبرو تے اے میرے رسولو جی رب جی کی آرڈر ہے اللہ فرماندے نے میں توانو کتاباں دے دیواں میں توانو شریعتاں عطا کر دیواں میں توانو رسالتاں عطا کر دیواں رب جی آرڈر کیے اللہ فرماندے نے ساریاں چیزاں مل جان ثم جاءکم رسول پھر میرا ایک آن والا نبی آ جائے پھر میرا ایک آن والا رسول آ جائے او یار تعریف تے ہوندی ہے جڑی کنڈ پیچھے کیتی جائے منہ تے سارے بلے بلے تے واہ واہ کر دینے پاک پیغمبر اس مجلس کے اندر موجود نہیں تے اللہ نے 1.25 لاکھ پیغمبراں دی موجودگی دے اندر اپنے نبی دا تذکرہ فرمایا ثم جاءکم رسول فرمایا پھر میرا ایک آن والا نبی آ جائے پھر میرا ایک آن والا رسول آ جائے اللہ جی حکم کیے آرڈر کیے فرمایا تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں فرمایا تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں فرمایا تسی اپنیاں رسالتاں نہیں چلانیاں فرمایا تسی اپنیاں کتاباں نہیں چلانیاں اللہ جی حکم کیے آرڈر کیے اللہ فرماندے نے اپنیاں کتاباں اپنیاں نبوتاں اپنیاں رسالتاں چڑھ کے تسی میرے اس پیغمبر دا تابعدار بن جانا ہے حضرات اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے نبیو اگر تساں اے وعدہ کرو گے تا میں توانو نبوتاں دیاں گا تا میں توانو رسالتاں عطا کراں گا اگر تساں وعدہ نہیں کر دے تے پھر میں نبوتاں توانو نہیں دے سکدا پھر میں رسالتاں توانو نہیں دے سکدا اوتھے سارے ہی آکھیا قالوا اقررنا اللہ جی اسی اقرار کرنے ہیں قال فشہدوا وانا معکم من الشاہدین تمام انبیاء علیہ السلام نے اقرار کیتا اے اجے دنیا بنی نہیں اجے دنیا دا نظام چلایا نہیں گیا نظام چلان تو پہلے ہی پاک پیغمبر دیاں عظمتاں آپ دی ولادت دا تذکرہ آپ دے دنیا دے اندر آن دا تذکرہ اللہ احکم الحاکمین نے اپنے قرآن دے اندر فرما دیتا اور نبی پاک علیہ السلام فرمایا کر دے سن کہ آدم علیہ السلام دی مٹی اجے گوئی سی فرشتیاں نے اللہ نے اپنے ہاتھ دے نال نبی آدم دی مٹی نو گویا گیا جدوں اودوں ہی میرا نام کتاب دے اندر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لکھ دیتا گیا اودوں ہی مینوں خاتم النبیین لکھ دیتا گیا اللہ اللہ تے بابا جی شمشام رحمت اللہ علیہ اپنے انداز دے نال ترجمانی کر دینے آندے نے کاف کن دیاں منزلہ اجے پیلیاں سن کاف کن دیاں منزلہ اجے پیلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی تے رب نے لکھ دیتا سی ختم رسالت
हालतां दा। मट्टी आदम दी जदों अजे गोई होई सी ते आया सारे जहान दा चन्न बन के, आया सारे जहान दा चन्न बन के, जिदी विच बाइबल पेश गोई होई सी ते समसाम जमीन नू पाग लगन, इस जमीन नू पाग लगन जेड़ी अगे ही मुद्दतां दी मोई होई सी। ये मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी आमद दे तज़किरे दुनिया बनन तो पहले हो रहे ने। हुण आओ जरा अल्लाह दे कुरान दा अगला मुकाम सिमात फरमाओ। ए कुरान नबी पाक दी वलादत दा तज़किरा फरमा रहे है। तारीख बाद दे अंदर, अहदीस बाद दे अंदर, पहले रब दा कुरान जे बड़ा मिठा कुरान है अल्लाह जुल जलाल वल इकराम दा। बाला नू बाओ चुप करके की मसला है, बाहर कर दो, नहीं चुप करके बेंदे, जुमा हो रहा है, मजाक हो रहा है। सुनो जरा अल्लाह दा कुरान, तवज्जो करो जरा। नबी इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम पाक पैगंबर दी आमद तो हजारों साल पहला नबी इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दे हुक्म दे नाल बैतुल्लाह तमीर फरमाया ते अल्लाह जुल जलाल वल इकराम ने अपने कुरान दे अंदर ऐलान फरमा दिता। अल्लाह फरमांदे ने व इज़ यरफाउ इब्राहीमुल कवाइद मिनल बैति व इस्माईल रब्बना रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। नबी इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने जदों बैतुल्लाह दी तमीर मुकम्मल कर लईए, आंदे ने अल्लाह सोनिया ये बैतुल्लाह मैं ते मेरे पुत्र ने बना लिया है, अल्लाह साडियां मेहनतां कबूल फरमा ले, अल्लाह साडियां कोशिशां कबूल फरमा ले। ते अगे की दुआ करदे ने, आंदे ने रब्बना वजअलना मुस्लिमीन लका व मिन ज़ुर्रियतिना उम्मतम मुस्लिमतन लक व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। अल्लाह आंदे ने मेरे नबियो अज तक मैं रब जो कहंदा गया मनदे गए हो, अज तुसा मंगो जो मंगोगे मैं रब अता कर देंगा। ते नबी इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने दुआ की थी। नबी इब्राहीम आंदे ने अल्लाह सोनिया अल्लाह जी कोठियां नहीं मंगदा, अल्लाह जी मैं खजाने नहीं मंगदा, अल्लाह जी मैं तुहाडे कोलों सवाल करना रब्बना वजअलना मुस्लिमीन लगा, अल्लाह जी मैनू ते मेरे पुत्र नू सही मानियां दे अंदर मुसलमान बना दे हो, सही मानियां दे अंदर इस्लाम ते चलन वाला बना दे हो। व मिन ज़ुर्रियतिना अल्लाह जी मेरे बाद दे अंदर आने वाली औलाद नू भी सलाम ते जिंदा रखे हो। उम्मतम मुस्लिमतन लक व अरिना मनासिकना अल्लाह जी मैनू ते मेरी औलाद नू इबादत दे तरीके सिखला दे हो। व तुब अलैना अल्लाह जी साडियां तौबा साडियां गलतियां नू माफ करके साडी तौबा नू कबूल कर लो। इन्नका अंतत तव्वाबुर रहीम। अल्लाह जुल जलाल वल इकराम दे कोले दुआवां कीतियां ते सब तो आखिरी दुआ, सब तो आला दुआ जेड़ी नबी इब्राहीम ते नबी इस्माइल ने अपने मालिक दे कोलों कीती ना, अल्लाह दी कसम इस दुआ ते मैं सारी कायनात दे खजाने कुर्बान कर दियां, इस दुआ ते मैं सारी कायनात दियां दौलतां कुर्बान कर दियां, इस दुआ ते मैं अपने माँ बाप कुर्बान कर दियां। नबी इब्राहीम दुआ कर देने रब्बना
وبعث فیہم رسولا ربنا وبعث فیہم رسولا۔ واہ سونے ابراہیم پیغمبر تواڈیاں عظمتاں تے شاناں دے کیا کہنے، تساں رب دے کولوں کوٹھیاں دا سوال نہیں کیتا، تساں رب دے کولوں خزانیاں تے بنگلیاں دا سوال نہیں کیتا، بلکہ انہاں ساریاں چیزاں نالوں اعلیٰ چیز اللہ دے کولوں منگ رہے نے۔ آندے نے ربنا وبعث فیہم رسولا، اللہ جی تواڈا گھر بیت اللہ بن گیا ہے، اللہ جی تواڈے گھر بیت اللہ نو تعمیر کر دیتا گیا ہے، اللہ جی ہن اس گھر واسطے جڈی اس گھر دی عظمت ہے، جڈی اس گھر دی شان ہے، اللہ جی اس گھر واسطے امام بھی ایڈا اچا ہی چاہیدا ہے، اللہ جی اس گھر واسطے خطیب بھی ایڈا ہی اچا چاہیدا ہے، جڈا اچا ہے تیرا گھر ہے اللہ امام تے خطیب بھی ایڈا ہی اچا چاہیدا ہے۔ اللہ او وعدہ جڑا تسی عالم ارواح دے اندر کیتا سی کہ ایک نبی بھیجاں گا ایک رسول بھیجاں گا سب تو آخر تے، اللہ جی اس پیغمبر نو مبعوث فرما دیو، اللہ جی اس پیغمبر نو بھیج دیو۔ اے میرے پیغمبر دی آمد تو ہزاروں سال پہلا آپ دی آمد دا تذکرہ ہو رہا ہے، آپ دی ولادت دا تذکرہ ہو رہا ہے۔ نبی ابراہیم علیہ السلام اللہ دے کولوں دعاواں فرما رہے نے، اس واسطے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کردے سن، اے میرے صحابہ دی جماعت، میں اپنے دادا جان ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا ماں، اپنے دادا جان خلیل اللہ علیہ السلام دی دعا بن کے آیا ماں۔ حضرات تجھے بھی نہیں سمجھے، نبی پاک دی ولادت دا تذکرہ آپ دی آمد تو آپ دے دنیا دے اندر آن تو ہزاروں سال پہلا قرآن پاک دے اندر اللہ پاک نے نازل فرمایا، اللہ پاک نے اپنے پیغمبر دے سینہ پاک تے نازل فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام نے بائبل دے اندر بھی نبی پاک علیہ السلام دی آمد دا تذکرہ فرمایا۔ نبی عیسیٰ علیہ السلام اپنی قوم دے نال مخاطب ہو گئے نے، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ نبی عیسیٰ علیہ السلام اپنی قوم دے نال مخاطب ہو کے اعلان فرماندے نے، اے میری قوم دے لوگو، میں تواڈی طرف اللہ دا رسول بنا کے بھیجیا گیا، میں تواڈی طرف اللہ ذوالجلال والاکرام دی دعوت لے کے آیا۔ آپ علیہ السلام نبی عیسیٰ اپنی قوم بنی اسرائیل والیاں دے نال مخاطب نے، تے حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے میں بھی آیا ماں، میرے تو پہلے بھی کئی انبیاء علیہ السلام تشریف لے کے آئے، لیکن میرے تو بعد ایک ایسا نبی آن والا ہے، میرے تو بعد ایک ایسا رسول آن والا ہے، من بعد اسمہ احمد، جدا نام اللہ ذوالجلال والاکرام نے احمد رکھ چھڑے ہے، جدا نام میرے مالک نے احمد رکھ چھڑے ہے۔ پیغمبر دی آمد تو ہزاروں سال پہلا تذکرہ نبی عیسیٰ علیہ السلام بھی فرما رہے نے، پاک پیغمبر دنیا تے آئے، آپ حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آئے، حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت اور خوشخبری بن کے آئے، اور اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس دنیا تے مبعوث فرمایا۔ پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا بی بی آمینہ نبی پاک علیہ السلام دی اماں جان فرمایا کر دیاں سن، جدو نبی پاک علیہ السلام میرا بیٹا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو میرے پیٹ دے اندر آیا نا، میرے کولوں ون سونیاں خوشبوواں آن لگ پیاں، میرا جسم مہکن لگ پیا، لوگ میرے
میرے سسر عبد المطلب نو شکایتاں لگان، عبد المطلب نو آ کے گلاں کرن، تیری نو بازاراں دے اندر خوشبوواں لگا کے ٹردی پھردی ہے، حالاں کدی بھی میں خوشبو استعمال نہیں کیتی، اے تے میرے بیٹے محمد دیاں آن دیاں برکتاں سن۔ میرے محمد جدوں میرے پیٹ دے اندر آئے، میرے جسم دے اندر آئے، میرے جسم دے وچوں عجیب و غریب خوشبوواں آن لگ پیاں، ایسیاں خوشبوواں جڑیاں اج تک کسے نے محسوس نہیں کیتیاں۔ تے جدوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے نا، بی بی آمینہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اما جان دے جسم دے وچوں ایک ایسا نور نکلیا، اونے شام دے اندر بصرہ علاقے نو روشن کر دیتا ہے۔ اتنا نور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تے نکلیا، اور ایویں تے نہیں نا، اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر تذکرہ فرمایا، اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اذ بعث فیہم رسولا، اللہ فرماندے نے البتہ تحقیق اسا مومنہ تے احسان فرمایا، اسا مومنہ تے احسان کیتا۔ اللہ جی کی احسان کیتا؟ اگے تواڈے بڑے احسان نے، اللہ آندے نے اج تو پہلے میں جننے بھی احسان کیتے کوئی بھی احسان جتلایا نہیں، لیکن اج جڑا میں احسان کر رہا ماں اینو جتلان دا میرا دل کر رہا ہے۔ اللہ ذوالجلال والاکرام، اللہ ذوالجلال والاکرام اس احسان نو جتلانا چاہندے نے۔ اللہ فرماندے نے اسا مومنہ تے احسان کیتا۔ اللہ جی کے احسان کیتا؟ اللہ فرماندے نے انہاں دی طرف ایک ایسا نبی مبعوث فرمایا ہے جدا نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے نبی آدم نو مبعوث فرمایا، اللہ نے اے نہیں آکھیا اسا مومنہ تے احسان کیتا۔ اللہ نے نبی نوح نو مبعوث فرمایا، اللہ نے اے نہیں آکھیا اسا مومنہ تے احسان کیتا۔ اللہ نے نبی لوط نو مبعوث فرمایا، اللہ نے نبی یعقوب نو مبعوث فرمایا، اللہ نے نبی یوسف نو مبعوث فرمایا، اللہ نے نبی ابراہیم، نبی اسماعیل کم پیش پاک پیغمبر دی آمد تو پہلا 1.25 لاکھ پیغمبرانو مبعوث فرمایا، لیکن کیتے بھی اللہ ذوالجلال والاکرام نے اے نہیں آکھیا میں احسان فرمایا مومنہ تے۔ حالاں اللہ دا بہت بڑا احسان ہے، اللہ نے انبیاء دی جماعت نو دنیا تے مبعوث فرمایا، لیکن احسان اللہ نے ادوں جتلایا جدوں اللہ نے تواڈے تے میرے پیر جدا میں تے تساں کلمہ پڑھیا ہے، جدا نامی اس میں گرامی بڑا مٹھا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدو میرے پیغمبر دنیا تے آئے، اللہ نے میرے پیغمبر نو دنیا تے بھیجیا تے اللہ فرماندے نے مومنو اج میں تواڈے تے بہت بڑا احسان فرما دیتا جے۔ اس طرح دا احسان نہ اج تو پہلے میں کدی کیتا سی تے نہ قیامت دیاں کنڈاں تک کرنا ہے۔ اتنا بڑا احسان میرے مالک نے عطا فرمایا سانو، اتنا بڑا احسان اللہ نے ساڈے تے کیتا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس دنیا تے تشریف لے کے آئے، اور میں کئی روایتاں دے اندر پڑھے ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلا ہی آپ دی اما جان آمینہ نو خواب آیا کر دے سن، اور خواب دے اندر آپ علیہ الصلوۃ والسلام دیاں عظمتاں دسیاں جاندیاں سن، آپ دے مقام، آپ دے مرتبے تے رفت دی پہچان کروائی جاندی سی کہ اجے شکم مادر چہے سن پیغمبر، اجے شکم مادر چہے سن پیغمبر، کئی بار ستیاں ہویاں خواب اندر، بی بی آمینہ نو بتایا گیا سی، قدرتوں ہی سبق اے پڑھایا گیا سی۔ آمینہ تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی، تو نام دا سوہنا محمد ہی رکھی۔
صلی اللہ علیہ وآلہ وسلم. اور میں تاریخ دی کتاب دے اندر پڑھیا سا حضرت عبد المطلب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دادا جان جدو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے آپ دے دادا نے آپ نو اپنی گود دے اندر اٹھایا بیت اللہ دے اندر لے جاندے نے بیت اللہ دے اندر لے کے گئے آپ علیہ الصلوۃ والسلام دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رکھ دیتا ہے. سارے قبیلے والے کنبے والے عبد المطلب دے کول آ جاندے نے آ کے آندے نے عبد سردار سی نا سردار اسے لئے سارے کٹھے ہو کے آ گئے آ کے آندے نے عبد المطلب سنیا اللہ پاک نے تینو پوتا عطا کیتا ہے اللہ پاک نے تینو پوتا عطا کیتا ہے ہاں اللہ نے مینوں بڑا سونا پوتا عطا کیتا ہے. عبد المطلب دس تے صحیح نا او دا نام کی رکھے آئی عبداللہ دی جڑا نشانی بن کے آیا ہے او دا نام کی رکھے آئی تے حضرت عبد المطلب آندے نے میں اپنے پوتے دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رکھ دیتا ہے. سارے پریشان ہو گئے ایڈا اعلیٰ نام ایڈا اچا نام جدا معنی تعریف کیتا گیا جدو بندہ آندا ہے نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایٹومیٹکلی جنوں آندے نے بدو بدی نبی پاک دی تعریف ہو جاندی ہے. اج تو پہلے یہ نام اتنا معروف نہیں سی مکے والے پریشان ہو جاندے نے عبد المطلب اتنا اعلیٰ نام رکھ دیتا ہی اتنا عرفہ نام رکھ دیتا ہی. میں صدقے جاواں قربان جاواں بابا جی سمسام رحمت اللہ علیہ تڑپے انہاں اپنے انداز دے اندر ترجمانی کی تھی آندے نے عبداللہ دی بن کر نشانی جو آیا عبداللہ دی بن کر نشانی جو آیا کی نام بچڑے دا رکھیا رکھایا دادے جے سنیا تے اگوں سنایا میں اپنے بچڑے دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وآلہ وسلم. اور محمد دا سنیا تے پہ گئے پکارے محمد دا سنیا تے پہ گئے پکارے آقا دے دادے نو کہندے نے سارے اے نام محمد انوکھا جے آئے اے ساڈے تے نزدیک اوکھا جے آئے. اور دادے جے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے تے آندے کی نے اوہ سردارو ذرا اپنیاں اکھاں تے چکو او سردارو ذرا اپنیاں اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو او جنوں تک تک نہیں رج دیاں اکھاں جنوں تک تک نہیں تھک دیاں اکھاں پھر نام ہوندا میں کیوں نہ محمد ہی رکھاں صلی اللہ علیہ وآلہ وسلم. دادا بڑا سیانا تے بڑا عقل مند آخر سردار سی نا سردار عبد المطلب سارے کنبے والیاں نو قبیلے والیاں نو گھر بلایا دعوت کی تھی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اٹھا کے لے آئے تے سارے نبی پاک دا چہرہ ویندے نے تے آندے نے عبد المطلب جڈا سونا منڈا ہے نام بھی اوڈا سونا ہی ہونا چاہیے سی. اس طرح دے چہرے تے اس طرح دے مکھڑے تے نام محمد ہی پھبد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اور حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام اس دنیا تے تشریف لے کے آئے اللہ نے پاک پیغمبر نو مبعوث فرمایا تے اللہ دا بڑا احسان ہے کہ اللہ نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمایا پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دے چند مقاصد بھی سن کہ اللہ نے سونے پیغمبر نو کیوں مبعوث فرمایا. آخر پہلے بھی تے 1.25 لاکھ پیغمبر آئے سن لیکن پھر بھی اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر نو مبعوث فرمایا. ایدے چند مقاصد اللہ احکم الحاکمین نے اپنے قرآن دے اندر بیان کیتے نے. آؤ ذرا سنو اللہ دے قرآن دا 4تھا سپارہ اگے جڑی آیت دا میں ٹکڑا تساں حباب دے سامنے پڑھے ہے نا اگلے ٹکڑے دے اندر
اللہ پاک نے نبی پاک دی آمد دے مقاصد نو بیان فرمایا۔ او ولادت مصطفیٰ سننے والو، نبی پاک علیہ السلام دی آمد دا تذکرہ سننے والو، نبی پاک علیہ السلام دی آمد دے مقاصد نو بھی سمجھو، اپنے دل و دماغ دے اندر سے نشین کر کے لے جاؤ۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ۔ سب تو پہلا مقصد میرے پیغمبر دا دنیا تے آندا، یتلو علیہم آیاتہ، آقا دے دنیا دے اندر آندہ سب تو پہلا مقصد اللہ دا قرآن لوگاں نو پڑھ کے سنانا، اللہ دا قرآن لوگاں تک پہنچانا، قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سنانا۔ کتے سورۃ الفاتحہ دیاں تلاوتاں کرنیاں، کتے سورۃ البقرہ دیاں تلاوتاں کرنیاں، کتے سورۃ آل عمران دیاں تلاوتاں کرنیاں، کتے سورۃ المائدہ دیاں، سورۃ النساء دیاں تلاوتاں کرنیاں، کتے نبی پاک علیہ السلام نے سورۃ الفیل دیاں تلاوتاں کرنیاں، کتے سورۃ المزمل دیاں تلاوتاں کرنیاں، کتے سورۃ المدثر دیاں تلاوتاں کرنیاں۔ قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سنانا تاکہ لوگ سیدھے رستے تے آ جان، تاکہ لوگ اس قرآن تے عمل کرنے والے بن جان۔ فرمایا یتلو علیہم آیاتہ، نبی پاک دی آمد دا سب تو پہلا مقصد رب دا قرآن پڑھ کے سنانا، اللہ دے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنانا، کیونکہ اس طرح دا کلام اج تو پہلے اللہ پاک نے نازل نہیں جے فرمایا۔ تمام انبیاء نو اللہ نے کتاباں بھی دتیاں، صحیفے بھی دیتے، لیکن اس طرح دا کلام اللہ نے اج تو پہلا کسی نو عطا نہیں فرمایا۔ اللہ فرماندے نے یتلو علیہم آیاتہ، تا کیونکہ اے انوکھا کلام ہے، اج تو پہلا کسا سنیا نہیں، کسے سوچیا نہیں، کسے سمجھیا نہیں، تے نبی پاک قرآن پڑھ دے جاندے، نبی پاک قرآن دیاں تلاوتاں کر دے جاندے، لوگ تڑا تڑ مسلمان ہوندے جاندے۔ اے قرآن سن کے اللہ ذوالجلال والاکرام نے کئیاں دے دل بدل دیتے، نبی پاک دی زبان تو قرآن سن کے اللہ نے کئیاں دے سینیاں نو دین اسلام دے نال منور فرما دیتا۔ نبی پاک دی آمد دا پہلا مقصد یتلو علیہم آیاتہ، یاد کر کے لے جاؤ اپنے دلاں دے اندر، اپنے ذہناں دے اندر منقش کر کے لے جاؤ۔ نبی پاک دی آمد دے مقاصد نو اساں بھی اگے ٹورنا ہے۔ سب تو پہلا مقصد لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنانا ہے، لوگاں نو اللہ دا قرآن پڑھ پڑھ کے سنانا ہے کہ قرآن آندا کی ہے، نبی پاک دی آمد دا مقصد کی ہے۔ فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم، دوسرا مقصد نبی پاک علیہ السلام دی آمد دا ویزکیہم، لوگاں نو طہارت دے مسائل دسنا۔ ایک دا معنی لوگاں نو طہارت دے مسائل دسنا، لوگاں نو گندگی دے کروں دور رکھنا، کیونکہ کوئی بھی عبادت ہے نا او دے واسطے طہارت شرط ہویا کر دیئے۔ ویزکیہم، اے دا ایک مطلب لوگاں نو طہارت دے مسائل دسنا، گندگی تو دور رکھنا۔ دوسرا مطلب ویزکیہم، لوگاں نو شرک تو دور رکھنا، لوگاں نو شرک دی غلاظت دے وچوں نکال کے توحید دی طہارت دے اندر داخل کر دینا، لوگاں نو شرک دے کولوں بچانا، کیونکہ نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا بتاں دی پوجا کیتی جاندی سی، قبراں دی، حجراں دی، شجراں دی پوجا کیتی جاندی سی۔ ہر کسی نے اپنا الگ الگ ہی خدا بنایا سی، ہر کسی نے اپنا الگ الگ ہی معبود بنایا سی کہ لوکی پوج دے پیسن قبرانو، لوکی پوج دے پیسن قبرانو، کئی حجرانو کئی شجرانو، اونا در در دے پجاریانو، اونا در در دے پجاریانو، سونا ایک در تے جھکان آیا، او کائنات دا کلا امام آیا، کائنات دا کلا امام آیا، اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی۔
ओ बच्चियां रोंदियां ते कुरलाउंदियां नू कबरां विच पूरे आ जांदा सी। ओए ओना बेबस ते मसलूमां लई, ओना बेबस ते मसलूमां लई रहमत दा बन के पैगाम आया। कायनात दा कल्ला इमाम आया, कायनात दा कल्ला इमाम आया। दूसरा मकसद वायु ज़कीम, लोगों नू शिरक दे कोलों बचाना, लोगों नू एक रब दी दावत देनी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने लोगों नू एक रब दी दावत देने वास्ते बड़ियां परेशानियां मोल लईयां, बड़ियां मुसीबतां मेरे पैगंबर नू आईयां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तमाम दा दुनिया वालियां नू, मक्के वालियां नू इक्को ही दावत दिया करदे सन, कूलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहू। ओ मक्के वाले हो, कलमा पढ़ते हो, ला इलाहा इल्लल्लाह कह दे हो, फला पा जाओगे। लेकिन किसी ने नबी पाक दी नहीं सुनी, सारे ही पत्थर मारे, सारे ही गालां कढ़ियां, सारे ही नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु नाउज़ु बिल्लाहि मिन ज़ालिक ज़लील और रसवा कीता। लेकिन ओ मालिक के इज़्ज़तां देण वाला, ओ मालिक के अज़मतां देण वाला, ओ मालिक के शाना देण वाला, नबी पाक ने अपना दिल छोटा नहीं कीता। पाक पैगंबर इन्हां लोगां ते मेहनत करदे रहे, इन्हां लोगां ते कोशिश करदे रहे। हाला आसमान तो फरिश्ता भी आया, सोने अगर हुक्म देओ ये लोग जिन्हां तुहाडे ते जुल्म कीता है इन्हां नू दो पहाड़ां दे अंदर पीस के रख दिता जाए। लेकिन मेरे पैगंबर ने आखिया नहीं नहीं, इन्हां वास्ते मैं फिर भी दुआ करांगा। ये नहीं ते हो सकदा है इन्हां दियां औलादां दे विचों ही कई मुसलमान हो जान। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इतनी मेहनत की थी, इतनी मेहनत की थी, आखिर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां मेहनतां रंग ले आईयां। तौहीद वास्ते पैगंबर ने पत्थर खादे, तौहीद वास्ते पैगंबर ने अपने गले दे अंदर कपड़े पवाए, तौहीद वास्ते पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु गले दे अंदर कपड़ा पा के घसीटिया गया मक्के दियां गलियां दे अंदर। इस तौहीद दी दावत वास्ते पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सारा जिस्म खून दे नाल लथपथ कीता गया, फिर भी मेरे पैगंबर ने दिल छोटा नहीं कीता। वायु ज़कीम, इन्हां लोगां वास्ते मेहनत करदे रहे। दूसरा मकसद वायु ज़कीम, लोगां नू शिरक दे कोलों बचाना। वायु अल्लिमुहुमुल किताब वल हिकमा, वायु अल्लिमुहुमुल किताब वल हिकमा, लोगां नू कुरान दी तालीम देना। इत्थे किताब तो माना मुफस्सिरीन ने लिया, लोगां नू कुरान दी तालीम देना, लोगां नू दसना इस कुरान दे अंदर अल्लाह ने की बयान कीता है। पहला मकसद यतलू अलैहिम आयातिही, लोगां नू कुरान पढ़ पढ़ के सुनाना, कुरान सुना सुना के उन्हां दे दिलां नू मोम करना। ते तीसरा मकसद रब जिहड़ा बयान कर रहे ने, फरमाया वायु अल्लिमुहुमुल किताब, फरमाया इस किताब दी तालीम देना, दसना अल्लाह इस किताब दे अंदर की कह रहे ने, अल्लाह इस किताब दे अंदर सानू की ऐलान फरमा रहे ने। और अल्लाह दी कसम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते सानू इन्हां ढोल टमकियां तो बचाण आए, इन्हां बांसुरियां तो, इन्हां गाणियां तो बचाण आए। लेकिन अज असीं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी आमद नूं मद्दे नज़र रखदे होया ढोल वजा के, बांसुरियां बजा के, गाने लगा के नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा इस्तकबाल करने आ। नाउज़ु बिल्लाह मआज़ल्लाह, नबी पाक ते इन्हां चीज़ां तो सानू रोकण आए। वायु अल्लिमुहुमुल किताब वल हिकमा, नबी पाक इस कुरान दी तालीम देण आए, इस कुरान नू तुहाडे ते मेरे सीनियां दे अंदर महफूज करन आए। वल हिकमा, वल हिकमा इस तो मुराद मुफस्सिरीन ने लिखे है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अहादीस दियां किताबां, अहादीस दियां गल्लां तुहाडे मेरे तक पहुंचाण आए, असूली गल्लां तुहाडे मेरे तक पहुंचाण आए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम। ये चार मकसद अल्लाह अहकमुल हाकिमीन ने कुरान पाक दी इस आयत के अंदर बयान फरमाए ने। अगर इन्हां चारां ते अमल कर लिया जाए, अल्लाह दी कसम साडी दुनिया भी बेहतर हो जाएगी तो इंशाअल्लाह रहमान आखिरत भी बेहतर हो जाएगी। इन्हां चारां ते अगर अमल कर लिया जाए, यतलू अलैहिम आयातिही, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी आमद दा मकसद लोगां नू कुरान पढ़ पढ़ के सुनाना, लोगां नू कुरान पढ़ पढ़ के सुनाना। लेकिन अज साडे मुआशरे दे अंदर
اگر کسی نو کہیے نا فلاں بندہ غلط کام کر دے، جا انہوں قرآن پڑھ کے سنا، انہوں نبی پاک دا فرمان پڑھ کے سنا، انہوں دس یہ مسئلہ انج نہیں انج، وہ آندہ مولوی جی میں نو شرم آن دی ہے، مولوی جی میں نو سنگ آن دی ہے۔ وہ نبی پاک دے مقصد نو اگر اساں اگے لے کے نہیں چلنا تے دسو پھر کنے چلنا؟ اد تینوں نبی پاک علیہ السلام دا مقصد اگے لے کے چلنے ہویا شرم آمدی تے سنگ آمدی ہے۔ کل قیامت والے دن اگر میرے سونے نبی نے تیرا چہرہ ویکھ کے اے کہہ دیتا کہ ایسی میرا امتی، ایسی ہو میرا امتی، کہ نبی پاک نے کہہ دیتا مینوں اندے امتی ہون تے سنگ تے شرم آمدی ہے، ادوں تہاڈا تے میرا کی بنے گا؟ کہ نبی پاک دی آمد دا مقصد لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنانا تے اسیاں نے سانو شرم آوندی۔ دوسرا مقصد وَيُزَكِّيهِمْ، لوگاں نو شرک دے کولو بچانا، لوگاں نو طہارت دے مسائل دسنا۔ اگر تسی وضو کر دے ہو، کوئی بندہ اگر غلط وضو کر رہے ہے، وضو سنت دے مطابق اگر نہیں کر رہا، تو اڈا میرا حق بندا ہے ان دی اصلاح کریے۔ اسیاں نے چلو جی جویں لگا لگا رہن دے، یہ کوئی طریقہ کار نہیں۔ اگر تسی مینوں دیکھو میں کوئی غلط کام کر رہا، اسے وقت مینوں روکو، موری صاحب ایک ہی کر رہا جی، نبی پاک علیہ السلام نے کام کرن تو منع فرمایا ہے، ایک کام انج نہیں انج کرنا چاہیے۔ اگر کسی بندے نو محبت دے نال پیار دے نال سمجھایا جائے تو مینوں خیال ہے میرا ایمان تے یقین انشاءاللہ و رحمان ضرور سمجھ جائے گا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، حضرات یہ چارے مقاصد انہاں دا مفہوم اے وے کہ اسی نبی پاک دے مقصد نو اگے لے کے چلنا ہے۔ نبی پاک علیہ السلام جو مقصد دنیا تے لے کے آئے، العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء علیہ السلام دی وراثت ہے۔ نبی پاک علیہ السلام دا علم آپ دے مقاصد نو اگے لے کے چلنا، جس طرح نبی پاک نے فرمایا بلغوا انی ولو آیا، اگر تواڈے تک ایک آیت بھی پہنچ جائے، ایک حدیث بھی پہنچ جائے، تواڈا حق بندا ہے انہوں اگے پہنچاؤ۔ اتھوں سی سارا پورا گھنٹہ اللہ دے قرآن دیاں گلاں سونے نبی دا فرمان سن کے جانے ہاں، تے اسی کدی کسے نو روک کے کسے نو کول بلا کے حالا اپنے گھر دے اندر اپنے بچیاں نو، اپنی بیوی نو، اپنے رشتہ داراں نو کدی بلا کے نہیں دسیا اے مسئلہ انج نہیں انج، اج مولوی صاحب نے اے مسئلہ انج بیان کیتا ہے، اج مولوی صاحب نے قرآن دا اے مقام بیان کیتا ہے، سانو انج کرنا چاہیے انج نہیں کرنا چاہیے، لیکن سانو فکر ہی کوئی نہیں۔ اگر تواڈے میرے تک اگر اللہ دے حکم دے نال کوئی گل پہنچ ہی گئی ہے، بلغوا انی ولو آیا، تواڈا حق بندا ہے تسی بھی مبلغ ہو، نبی پاک علیہ السلام دے دین دے تواڈا بھی حق بندا ہے اس گل نو اگے پہنچایا جائے۔ نبی پاک علیہ السلام دے مقاصد نو پسے پش نہیں ڈالنا چاہیے، نبی پاک علیہ السلام دی آمد دے مقاصد نو سمجھیا جائے، آپ دی آمد دے مقاصد نو پسے پش ڈال کے بدعتاں نو ایجاد نہیں کرنا چاہیے۔ کوئی بھی اس طرح دا کم جڑا میرے پیغمبر نے نہیں کیتا، جڑا میرے پیغمبر دے صحابہ نے نہیں کیتا، جڑا تابعین تبع تابعین محدثین نے نہیں کیتا، سانو کرن دی ضرورت کوئی نہیں۔ اسی یو کام کریے جڑا نبی پاک کر گئے تے جنہ کماں دا حکم دے گئے، جڑے کم صحابہ کر گئے تے سانو حکم دے گئے، انشاءاللہ الرحمن میرا ایمان تے یقین ہے اے اللہ دا قرآن میرے ہاتھ دے اندر ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا، جیڑیاں گلاں سونا نبی سانو دس گیا، اگر اسی او دے تے عمل کر دے رہیے تے کل قیامت والے دن جنت اللہ عطا کر دے گا۔ خطبہ حجت الوداع دے موقع تے نبی پاک نے فرمایا سی، اے میرے صحابہ دی جماعت، آج تک جیڑیاں بھی گلاں جیڑے بھی عمال میں توانو دس لیاں، صرف اور صرف اگر اینا عمال تے اینا گلاں تے عمل کر دے روگے تواڈے جنت جان واسطے یہی کافی ہو جان گیاں۔ اسی تو دین دے اندر نویاں نویاں چیزاں نویاں نویاں بدعتاں ایجاد کرنے ہاں، اسی سوچئے جڑیاں پہلیاں نیکیاں جڑے پہلے کم نبی پاک نے دسے نے انہاں ساریاں تے اسی عمل کر لے، اگر تے جواب ہاں ہے، اگر تے اسی انہاں ساریاں گلاں تے عمل کر لے پھر تے چلو ساڈا حق بندا کوئی نویں چیز ایجاد کر لئی، اینا دے بقول حق بندا ہے، لیکن نبی پاک نے فرمایا دین دے اندر جیڑی بھی نویں چیز ایجاد کرو گے کل بدعت ضلالہ،
وَكُلُّ سَلَالَةٍ فِي النَّارِ، فرمایا دین دے اندر ہر نوی چیز ایجاد کرنا بدعت ہے، ہر بدعت گمراہی ہے، تے گمراہی بندے نو کتے لے کے جاندی؟ جہنم دے وچ۔ اللہ دے کولو دعا ہے، اللہ جو میں بیان کیتا ہے، جو تساں احباب نے سنے ہیں، اللہ میرے سمیت سبنا انہوں سمجھ کے اے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڑا سب دا آونا، مل بیٹھنا، سننا سنانا اپنی بارگاہ اقدس دے اندر مقبول و منظور فرمائے۔ جتنے مسلمان موحدین بیمار نے، پریشان نے، اللہ سب دیاں پریشانیاں نور فرمائے۔ میرے پیارے چاچو جان ملک رفاقت علی اوان صاحب، انہاں دے والد محترم بیمار نے، دعا فرماؤ اللہ پاک انہاں دے والد محترم نو صحت و ایمان عافیت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ دیگر جتنے مسلمان بندے بندیاں بیمار نے، اللہ پاک سب نو اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ میرے پیارے بھائی جان شیخ محسن اکبر رنداوا صاحب، اللہ انہاں دے کاروبار دے اندر مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔